ہاں میں جس دین دیا گلا کرنا ہو تے حضرت عمر دے سامنے مائی گل کرے تے حضرت عمر رو پے مائی گل کی تھی حضرت عمر ملک شام تو واپس آ رہے عبداللہ بن مسعود بھی نال تے مولا علی بھی نال حضرت عمر فرمان لگے یار تسی علیحدہ ہو جاؤ میں اپنی رعایا دی خبر لواں عمر دے بارے انہاں دا کی خیال ہے حضرت عمر چلدے چلدے ایک مائی بڈھی دے خیمے چلے گئے مائی ہوری اتنے بیٹھے فرمایا مائی انہوں نہیں پتا مائی نو یہی عمر ہے انہیں کہا مائی جان دی عمر کتنے انہیں کہا سنیا ملک شام گیا اس تو زیادہ میں نے ضرورت بھی کوئی نہیں عمر دے بارے کوئی جانن دی حضرت عمر چونک گیا فرمایا مائی خیر ہے عمر نال اتنی ناراض ہے انہیں کہا ناراض نہیں ہونا جدوں تو حکمران بنیا میرے خیمے خبر لینی نہیں آیا حضرت عمر فرمان لگے مائی تینوں پتہ نہیں اتنی بڑی سلطنت ہوتی کہ تیرے خیمے کیویں عمر آ سکتا سی تے مائی نے کیا عمر نو جا کے پیغام دیویں اتنی سلطنت رکھے جے دے خیمے جا سکدا باقی چھڑ دیو اے مائی نے حضرت عمر دے سامنے کر دی تے پتہ ہے پھر حضرت عمر یہ نہیں فرمایا بھائی نپ لو مائی نو فرمایا واہ عمر آپ تے کھڑے ہو کے رون لگ پے تے فرمایا واہ عمر فرمایا واہ عمر اے مائی تیرے نال ڈاڈی گل کر گئی مائی دی گل سن کے جنہ دی نگاہ نال سورج بھی بے نور ہوئے اتنا جلال ہوئے جدا خط دریائے نیل سٹیا جائے تے وہ بھی چل پوے زمین تے ڈنڈا مارن تے زمین ہلتی بند ہو جاوے تے تیل رڑیا ہوئے تے لونڈی رو رہی ہوئے تے فرمایا زمین تیل مار کٹ اتنی شانہ دے مالک ہون تے مائی گل کرے تے عمر رو وہ بھی خیمے والی مائی میں اس اسلام کی گل کر اے اسلام تختوں تے آئے گا تے غریباں دی گل میں کدی بھی نہیں کیا مولویوں نو لیاؤ پیراں نو لیاؤ فلانے نو لیاؤ میں کہندا محمد عربی دا دین لیاؤ بس وہ دین تختوں تے لیاؤ ہاں بالکل اسی تسی جیڑی ڈیوٹی لائی مولوی خادم دی ڈی چوک کے جھاڑو دے تسی کہنے جھاڑو دے تے میں جھاڑو دیندا اسانو کی کرنا ہے خدا نے او بندے اوتے آؤ حضور دا دین لیاؤ صدیق اکبر دنیا تو جان لگے تے دو چادر فرمایا نویاں لے لینا تے ایک چادر آپ دی بیماری دی حالت جو تے پئی سی ام المومنین حضرت عائشہ نے فرمایا دھو کے مینوں پوا لینا مومنین رو پئیاں انہاں کہا ابا جی اسی اتنے کمزور نہیں نا تانوں پورا کفن نہ دے سکیے اور میں بیٹی نہیں جس مقام تے میں جا رہا ہوں تے کپڑے نہیں پوچھے جاندے کہ کیڑے پا کے تو آیا اتنی شانہ دے مالک ہون اسلام مقروض ہوئے قیامت تک صدیق اکبر دا حضور فرمانے میں سارے دے قرضے اتارے صدیق کا قرضہ نہیں اتاریا اتنی شانہ دے مالک ہون حضرت عمر کمنو دل ناڑی نیکی دے دے جدو تو مرتدین دے خلاف لشکر بھیجیا تے منکرین ختم نبوت کے خلاف وہ نیکی دے دے یا غار والی نیکی دے دے عمر دیاں ساریاں نیکیاں لے لے اتنی شانہ دے مالک ہون تے دنیا تو جاندیا کمن نہیں نہیں مینوں کپڑے اچھے نہیں چاہیے تے قبر وچ پوچھا جائے گا صدیق دے اعمال کیڑے میں اس اسلام کی افضل الخلق بعد الرسول حضرت سیدنا صدیق اکبر تنخواہ لئیے پتہ ہے تانوں تنخواہ لے کے لیکن تنخواہ کتنی لئی جڑی عام ایک مزدور دی تنخواہ سی مدینہ منورہ چ انہاں دی گنڈا گردیاں ہی نہیں مکدیاں باہر جا کے 1-1 لاکھ ڈالر دی رات ایک ایک کمرے گزار دین جس قوم دے تھار دے بچے بھوکے مر رہے ہوں صدیق اکبر ایک دن اپنی بیوی نو کیا فرمایا آج میٹھے تے دل کردا انہاں کہا میٹھا کتوں لیا بھی تنخواہ ہی نہیں اتنی لگتی میٹھا تو میں نہیں پکا سکتی کچھ عرصے بعد صدیق اکبر دے سامنے انہاں میٹھا رکھیا تے فرمایا آج یہ میٹھا کتوں آ گیا انہاں کہا جڑی تنخواہ لبدی نا تھوڑا تھوڑا میں بچاندی رہی صدیق اکبر میٹھا نہیں کھاتا اٹھ کے چلے گئے بیت المال دے خزانچی کو فرمایا صدیق کی اتنی تنخواہ کم کر دو میں اس اسلام کی توجہ جی توجہ صحابہ دے ذائقے زبان دے نہیں سن تواڈے میرے کو 20 قسم دے کھانے کھائیے تا ذائقے بدل لے 20 قسم دے کپڑے پائیے تا ذائقے بدل لے صحابہ کو کوئی یہ سمجھتے کوئی مخلوق ہی اور سی نہ وہی جناب 6-7 فٹ دے صحابہ دے قد سن ہاں جی انہاں دے بھی بچے سن انہاں دی زباناں دے ذائقے بھی سن وہ حکمران بھی سن سلطنتاں بھی ہوئیاں قیصر و کسرا بھی فتح ہوئے تے 36 پیوند لگے ہوئے حضرت عمر بیت المقدس چلے گئے 36 پیوند لگے سن جدو مائی نال گل کر رہے سن اس ویلے خیمے میں 36 پیوند لگے ہوئے سن تے مائی جدو حضرت بعد وچ آئے نا عبداللہ بن مسعود تے حضرت علی انہاں کہا السلام علیکم یا امیر المومنین تے مائی چونکی مائی سر نو ہاتھ مارن لگ پئی میں عمر دے سامنے اتنی ڈاڑیاں گلاں کیتیاں اور میں مائی نہیں تیرا حق بندا سی تو عمر دے خلاف گل کر دی عمر آیا جی نہیں تیرے خیال دھی بھی قتل ہو جائے زیادتی تو بعد قتل ہو جائے اس دے پیو دی گل سننا بھی روادار نہ ہون اے تسی جاندے ہو او ہو نگی چادر تان کے سو گئے پاکستانی نگی چادر تان کے سو گئے مالک چور پچھان کے سو گئے لٹن والیاں رج کے لٹیا
ਜਾਗਣ ਵਾਲੇ ਜਾਣ ਕੇ ਸੋ ਗਏ। ਬਸ ਇਹ ਹੋਇਆ ਹੈ। ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਬੰਦਾ ਕੌਣ ਹੈ, ਲੇਕਿਨ ਨਿੱਕੀ ਚਾਦਰ ਪਾਉਣ ਕੇ ਸੋ ਗਏ।